غریباں نو نا کم تر سمجھیا کر انہاں نو سینے نہ لایا کر کیونکہ تو بھی تے ناراض اور تو بھی تے رب دی نا فرمانی کرنے نا تیری نا فرمانی ویکھن دے باوجود رحمان تینو رزق پھر بھی دئی جاندا ہے رحمان تیرے تے اپنیاں برکتاں تیرے تے اپنیاں رحمتاں دیاں بارشاں پھر بھی کری جاندا ہے اوے کملیا تیریاں ساریاں گلاں ویکھن دے باوجود اونے تینو قائم رکھیا اونے تینو عزتاں بھی دتیاں نے اونے تینو سارا کچھ نعمتاں بھی دتیاں نے اس واسطے جے کتے فیکٹری چ ملازم ہوئے جے کتے تیرے گھر وچ کو بی کام کر دیے ماں تے پہنو تسی بھی سنو نا اگر انہاں کولوں کو وعدہ کاٹا ہو جائے تے برداشت کر جایا کر اے میرے محمد کریم دا حکم ہے اے میرے مصطفیٰ دا آرڈر ہے اے میرے نبی دا آرڈر ہے اور جدوں تو انہاں نو برداشت کرے گا کیونکہ آسمان والے دا حکم ہے جیڑا انہاں تے رحم کردہ اللہ پاک ہو دے تے رحم کردہ ہے جیڑا انہاں تے رحم کردہ نرمیاں کردہ اللہ پاک ہو دے تے اپنی رحمتاں دا نزول کر دیندہ ہے اللہ لگر سننا ذرا تیان تے کرنا اور میں تینوں ایک ایسے کر دنیا تے کائنات دے اندر بڑے بڑے کرانے نے بڑے بڑے جناب کوٹھیاں تے بلڈنگاں بنا کے بیٹھے نے اور کتے کروڑا خرباں ارباں لا کے تے بڑے فخر نال بیٹھے نے ہائے ہائے لوگو ایک مکان ایک رہائش ایک گھرانہ اووی ہے جدا رحمان نے ذکر کیتا ہے جدا ذکر میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ مل کے کہہ دیو صلی اللہ علیہ وسلم جدا ذکر میرے محبوب نے کیتا ہے یارو کیڑا کرانا ہے کیڑا عظیم کرانا ہے کیڑا نرالا تے بابرکت کر ہے جدا ذکر میرے تیرے نبی نے کیتا ہے اور جے کسے دا میں گل دسن لگا جے کسے دا ایویں دا کرانا ہے محمدی سلوٹ مار دے او دے گھر نو اصل پیارا گھر رب دیاں نظراں چتے او دا ہے آئے لوگو گل سنیاں دے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمان دے نے جیڑے گھر دے اندر یتیم نو رکھیا جاندہ ہے یتیم نال پیار کیتا جاندہ ہے یتیم نال محبت کیتی جاندی ہے یتیم دی دیکھ بال کیتی جاندی ہے اور یتیم نو کتے ایوی محسوس نہیں کرایا جاندہ کہ تو یتیم ہے اور تیرے تیسی احسان کرنے آؤں پہ اور انہوں میں نے بھی نہیں مارے جاندے اور او دیتے احسان بھی نہیں جتلائے جاندے میرے آقا فرماندے نے فرمایا کائنات دے سارے کرامچوں رحمانو کر بڑا ہی پیارا لگ دے رحمانو گھر اے نہیں آکھیا جس گھر وچ مہنگے تو مہنگا پتھر لگا ہوئے اور جس گھر وچ مہنگے تو مہنگا کچن بنیا ہوئے اور جس گھر وچ مہنگے تو مہنگیاں خوبصورتیاں کیتیاں گئیاں او نو نہیں آکھیا اپا میں چونپڑی ہوئے اپا میں تیرا کچا کر کیوں نہ ہوئے تیرے گھر وچ یتیم ہوئے یتیم نال پیار ہوئے یتیم دی دیکھ بال ہوئے آسمان تو آواز ہوں دیئے اور اپنے گھر وچ یتیم نو رکھن والے اور یتیم نو باپ دا پیار دین والے اور یتیم نو ماں دی محبت دین والی ہے فرمایا جننے گھر نے آسمان تو آواز ہوں دیئے سانو اینا سارے کراں چو تیرا کر زیادہ پسند ہے سانو اینا سارے گھراں وچوں تیرا گھر سب نالوں زیادہ پیارا لگ دیا ہائے لوگو کڈا سونا اور کڈا چنگا رب نو گھر لگدا ہوئے گا اور اپنے اپنی فیملی اپنے رشتے داراں چ ویکھنا
کون بیوہ خاتون نے جدیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں نے جدے چھوٹے چھوٹے معصوم بچے نے ہائے انہاں دا باپ ٹر گیا بچے یتیم ہو گئے نے ایک بچہ محبت نہ لے آنا اپنے جے رب دی رحمت نو ساری زندگی اپنے گھر وچ رکھنا چاہنا ہے تے اس یتیم بچے نو لے آ کے اپنے گھر وچ جویں اپنے سکیاں نال پیار کرنا اوویں اودے نال پیار کریا کر بلکہ انہاں نالوں ود کے انہاں نال پیار کریا کر میرا ایمان ہے میرا یقین ہے جیڑا بندہ یتیم دا خیال کردا ہے اور جیڑا بندہ یتیم دی کفالت کردا ہے اور جیڑا بندہ یتیم دی پرورش کردا ہے اللہ پاک کو دی کدے بھی کتے کانڈ نہیں لگن دیندا اللہ پاک کوئی بھی او دا کم پیچھے نہیں رہن دیندا اللہ پاک کو دی ہر کم چ مدد کردا ہے کیونکہ رب نو بندہ بھی بڑا چنگا لگدا ہے رب نو گھر بھی بڑا چنگا لگدا ہے اللہ اگلی گل سننا ذرا اگلی گل سننا فرمایا رحمان نو او گھر گھرانا سارے گھراں وچوں سب نالوں برا لگدا ہے جس گھر وچ یتیم ہوے تے یتیم نال بڑا برا سلوک کیتا جاوے اور یتیم نال بڑا مندا سلوک کیتا جاوے جویں اج دے معاشرے چ چلدا پیا دس نا اس محلے تے کیویں رب دی رحمت ہوندی ہوے گی جس محلے دے اندر ایک گھر ایسا ہوے جتے بیوہ عورت ہوے او دے نکے نکے بچے ہون تے تو چرگے اڑاندا ہوے تو مہنگیاں مہنگیاں شادیاں کردا ہوے تو بڑی فضول خرچی کردا ہوے اوے او بچے حسرت دیاں نگاہاں نال تینوں ویندے ہون دسنا اس گھر تے کیویں رحمت ہوئے گی اوے اس محلے تے کیویں رحمتاں اترن گیاں گل سندا جاویں رب نو گھر سارے گھراں نالوں پیڑا لگدا ہے رب نو سارے گھراں نالوں او گھر بڑا ہی برا لگدا ہے اللہ اگے چلنا ذرا میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے جیڑا بندہ یتیم نال پیار کردا ہے جیڑا یتیم نال محبت کردا ہے جیڑا یتیم نو سینے لاندا ہے جیڑا یتیم دی ہر چیز دا خیال کردا ہے میرے آقا فرماندے نے فرمایا کل قیامت دا دن ہوے گا اللہ پاک ایسے بندے نو جنت دا داخلہ عطا کر دین گے ایک باری پھر کہہ دیو اللہ پاک اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے اور لوگو اور میں تینوں پچھلے جمعے بھی سناندا گیا جنت دے اعلان نبی پاک نے جڑے کیتے نے تینوں دسدا رہیا آج بھی سننا اوے تو ایویں گلے شکوے کرتا پھرنا رحمان دے ایویں دور دور نسنا پھرنا آ ویکھنا میرے مالک نے کنی وراں ہر موقع تے ہر جگہ تے تیرے واسطے جنت دے اعلان کر چھڑے نے ہر موقع تے میرے رحمان نے تیرے نال محبت دا اظہار کر چھڑے آئے اللہ اگلی گل سننا جنت ملے گی تے نال میرے آقا فرماندے ادھر میرے وقت تکے آنے میرے آقا فرماندے نے اوے او جنت وچ ایویں میرا گوانڈی ہوے گا ایویں میرے نال ہوے گا جویں دو انگلاں اکٹھیاں نے آج جویں دو انگلاں نال نے جیڑا بندہ یتیم نال پیار کردا ہے جیڑا بندہ یتیم نال محبت کردا ہے لوگوں گل سنیا جے ذرا تھوڑا جہا اگے چل